بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ بحیرہ عرب دے وچ جیہڑی کھینچا تانی ہے، اوہ جاری ہے اور شدید تناؤ مسلسل برقرار ہے اور 28 فروری توں بعد توں لے کے آبنائے ہرمز مکمل بند ہے۔ سمندر کافی خاموش بیٹھا ہویا ہے، لیکن فضاواں دے وچ بیان بازی، توں تڑا جیہڑی ہیگی ہے، اوہ جاری ہے۔ تہران اور واشنگٹن دے ولوں جیہڑیاں دھمکیاں نیں، انہاں دا سلسلہ وی جاری ہے، جیہڑا کہ رکن دا ناں نہیں لے رہیا۔ تاہم اس ساری سنگین اور کٹھن صورتحال دے وچ اک پازیٹو اپروچ، اک مثبت پیش رفت سامنے آئی ہے۔ اوہ کیہڑی ہے؟ امریکہ نے ضبط کیتے گئے ایرانی جہاز نوں واپس کرن دا فیصلہ کر لیا۔ ایہہ جہاز جناب والا پاکستان منتقل کر دتا گیا۔ امریکی ٹی وی دے مطابق سینٹ کام دے ترجمان نے تصدیق کیتی ہے کہ ایہہ جیہڑا جہاز ہے، اوہدے عملے دے جیہڑے 22 اراکین سی، اوہ انہاں دے سمیت پاکستان دی حدود دے وچ پہنچا دتے نیں۔ ٹام ہاکنز دا ایہہ کہنا ہے کہ اس اقدام دا مقصد کی ہے؟ ایہدا مقصد جہاز دی باحفاظت ایران واپسی ہے اور اس سارے سلسلے دے وچ ضروری قانونی اور تکنیکی اقدامات مکمل کر لئے گئے۔ ایہہ اک ایسی پازیٹو اپروچ ہے کہ جو کہ خطے دے حالات دے وچ جیہڑی اک برف جمی ہوئی سی، جیہڑا بلاک بنیا ہویا سی، اوہنوں پگھلاؤن دے وچ مددگار وی ثابت ہو سکدی ہے۔ ادھر دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آبنائے ہرمز دے وچ تجارتی جیہڑے جہاز نیں، انہاں دی نقل و حرکت بحال کرن دا اک بہت وڈا اعلان کر دتا ہے۔ انہاں نے واضح کیتا ہے کہ اوتھے پھسے ہوئے مال بردار جہازاں نوں کڈھن واسطے پروجیکٹ فریڈم دا آغاز جیہڑا ہے، اوہ پیر دی صبح مشرق وسطیٰ دے ٹائم دے مطابق کیتا جائے گا۔ صدر ٹرمپ دے بقول غیر جانبدار ممالک دے جہازاں نوں محفوظ راستہ فراہم کیتا جائے گا، یعنی جیہڑے جہاز نیں، جیہڑے اس ساری صورتحال جیہڑی جنگ دی بنی ہوئی ہے، ایہدے وچ انوالو نہیں ہیگے، انہاں نوں اسی کہندے آں کہ بھائی آہ راہ ہیگا، ایہہ کھلا ہے تے تسی چلے جاؤ۔ ایہہ کرن دا مقصد کی ہے؟ ایہہ کرن دا مقصد ایہہ ہے کہ جیہڑی عالمی تجارت ہیگی ہے، پوری دنیا دے وچ جیہڑی تجارت ہوندی ہے، اوہ متاثر نہ ہووے۔ ایہدے نال نال اک دعویٰ وی سامنے آیا۔ انہاں نے دعویٰ کیتا ہے کہ ایران دے نال ساڈے جیہڑے بیک ڈور چیزاں نیں، اوہ وی چلدیاں پئیاں نیں، جو کہ تمام فریقین دے نال جیہڑا نا اوہ گل بات جاری ہے اور ایہہ کافی مفید اور فائدہ مند وی ہو سکدی ہے، جو کہ پس پردہ مذاکرات چلدے پئے نیں۔ ٹرمپ نے اس مشن نوں انسانی ہمدردی دا اظہار قرار دیندے ہوئے اک امید جیہڑا نا اوہ ظاہر کیتی ہے اور باہمی خیر سگالی نوں فروغ دتا ہے۔ البتہ آپدے روایتی انداز دے وچ انہاں نے ایہہ وی چیز آکھی ہے کہ اگر کسے نے اس آپریشن دے وچ رکاوٹ پائی تاں فیر اسی دیواں گے سخت جواب۔ ٹرمپ نے social media plate form truth social دے اتے کارڈز دے نال اپنی اک تصویر شیئر کردے ہوئے پیغام دتا ہے کہ انہاں دے کولے صورتحال توں نپٹن واسطے جنے وی کارڈز نیں، اوہ موجود نیں، اوہ جیہڑا مرضی کارڈ کھیڈنا چاہن، اوہ کھیڈ سکدے آ۔ امریکی سینٹ کام نے وی صدر دی ہدایت دے اتے ہرمز بحالی منصوبے دے باقاعدہ آغاز دی تصدیق وی کیتی ہے۔ ٹرمپ نے آپدے تفصیلی پیغام دے وچ آکھیا کہ دنیا دے بہت سارے ممالک نے آپدے جہاز جیہڑا نا اوہ کڈھن واسطے امریکہ توں مدد جیہڑی ہے نا اوہ منگی ہے، کیونکہ اس وقت تک جیہڑا نا ایتھوں نکلن نوں اسی تیار نہیں ہیگے سی، جدوں تک سمندری راستہ مکمل طور تے محفوظ نہ ہو جاندا، اسی اس وقت تک نکل نہیں سکدے سی۔ اس مشن دا مقصد انہاں کمپنیاں اور ریاستاں نوں اک ریلیف دینا ہے، جنہاں دا موجودہ اس سارے جھگڑے دے نال کوئی وی تعلق نہیں ہیگا۔ ایران دے حوالے دے نال ٹرمپ نے لکھیا ہے کہ انہاں دے نمائندے تہران دے نال کوئی پازیٹو تعمیری گل بات کردے پئے ہے، جو کسی بہتر نتیجے دے اتے ختم ہو سکدی ہے۔ انہاں نے زور دتا ہے کہ ایہہ پیش رفت جیہڑی ہے، اوہ فریقین دے درمیان اعتماد دی فضا قائم کرن واسطے اہم کردار وی ادا کرے گی۔ مگر انسانی ہمدردی دے اس عمل دے وچ مداخلت کرن والیاں دے خلاف فوری جیہڑی کارروائی اوہ کیتی جائے گی۔ دوسرے پاسے ایران نے اس امریکی آپریشن نوں کھلی وارننگ جیہڑا ہے نا اوہ دیندے ہوئے مسترد کیتا ہے۔ تہران دا موقف ہے کہ آبنائے ہرمز دے وچ کسے وی قسم دی امریکی مداخلت نوں مشرق وسطیٰ دے وچ جاری جنگ بندی دی خلاف ورزی تصور کیتا جائے گا۔ ایرانی پارلیمنٹ دی نیشنل سیکیورٹی کمیشن دے سربراہ ابراہیمی جیہڑے ہیگے نیں، ریپیٹ کریں گے، ابراہیم عزیزی نے دو ٹوک الفاظ دے وچ آکھیا ہے کہ ہرمز اور خلیج فارس دا انتظام ٹرمپ دے بیانات یا سوشل میڈیا پوسٹ دے ذریعے نہیں چلایا جا سکدا۔ وی ایہہ سارا کجھ سوشل میڈیا تے آ کے بول دین تے اسی اوہ چلا دئیے، ایہہ نہیں چل سکدا۔ انہاں نے خبردار وی کیتا ہے کہ امریکہ دی طرفوں جیہڑا نا اوہ نویں بحری انتظام دی کوشش جاری امن عمل نوں خطرے وچ پاؤن دے مترادف ہے۔ ابراہیم عزیزی نے سوشل میڈیا دے اتے آپدے بیان دے وچ امریکہ دے الزامات دے اتے مبنی بیانیے نوں مسترد کردے ہوئے لکھیا ہے کہ ایہہ خطہ محض بیان بازی دی جگہ نہیں ہے۔ ایتھے بیان بازی نہیں چلے گی، بلکہ ایتھے دا انتظام زمینی حقائق دے مطابق چلے گا۔ جو زمینی حدود کہندی ہے، اوہدے مطابق ہر چیز ہوئے گی، جو ٹرمپ نے آکھیا اوہدے مطابق نہیں ہوئے گی۔ اس تمام کشیدگی دے درمیان سفارتی محاذ دے اتے وی بہت ساریاں سرگرمیاں نیں، اوہ ہجے وی جاری نیں۔ امریکہ نے پاکستان دے ذریعے ایران دی پیش کردہ جیہڑی 14 نکاتی تجاویز نیں، انہاں دا باقاعدہ جواب وی دے دتا ہے، جیہدا تہران دے وچ تفصیلی طور تے جائزہ وی اس ٹائم لیا جا رہیا ہے۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی نے واضح کیتا ہے کہ انہاں دا امن منصوبہ صرف جنگ دے خاتمے دے اتے مرکوز ہے اور ایہدے وچ فی الحال جیہڑا جوہری معاملہ ہے، جیہڑے جوہری مذاکرات نیں، اوہ شامل نہیں ہیگے۔ ساڈی اس مدے دے اتے کوئی گل بات نہیں ہوئی کہ اسی اپنے جوہری پروگرام دے اتے گل کریے۔ ایران دا بنیادی مطالبہ ہے کہ آبنائے ہرمز نوں بتدریج کھولیا جائے اور ایرانی بندرگاہاں دی امریکی ناکہ بندی ختم کیتی جائے۔ تجویز دے وچ ایہہ وی چیز شامل کیتی گئی ہے کہ 30 دن دی عارضی جنگ بندی نوں مستقل، یعنی کہ اگے لانگ ٹرم جیہڑا سٹریٹجی بناندے ہوئے اس معاہدے دے وچ تبدیل کیتا جاوے۔ ایران نے عالمی برادری نوں وی ایہہ چیز آگاہ کیتی ہے کہ اوہ 3.6% دی حد تک جیہڑا ایہہ یورینیم افزودہ ہے، اوہ کردا پیا، جو کہ خالصتاً جیہڑا نا اوہ ریزرو سٹوریج جیہڑا ہیگا، اوہدے اصول دے تحت ہے۔ عرب میڈیا دے مطابق ایرانی منصوبے دے وچ پابندیاں دے خاتمے اور منجمد فنڈز دی مرحلہ وار بحالی دا مطالبہ وی کیتا گیا۔ ایران نے ایہہ ضمانت وی طلب کیتی ہے کہ ایہدے اتے جیہڑا نا اوہدے اتحادی جیہڑے نیں، اوہناں ولوں کوئی حملہ نہیں کیتا جائے گا، جس دے بدلے دے وچ اوہ وی جارحیت توں باز رہن گے۔ اچھا، اس مجوزہ منصوبے دے وچ ایرانی جوہری تنصیبات دی حفاظت نوں یقینی بناؤن واسطے شرط وی رکھی گئی ہے اور کسے وی جیہڑی تخریبی کارروائی ہے، اوہنوں پہلے ہی مسترد کر دتا ہے۔ تہران نے ہمسایہ عرب ممالک دے نال اک اسٹریٹجک مکالمے اور مشرق وسطیٰ واسطے اک نویں سیکیورٹی جیہڑی ہیگی ہے یا نواں اک سیکیورٹی نظام ہے، اوہدی تجویز وی دتی ہے کہ جی آہ نواں سیکیورٹی نظام ہوئے گا۔ اس منصوبے دا محور جیہڑا ہے، اوہ 30 دن دے اندر مکمل جنگ بندی، عدم جارحیت دا معاہدہ اور اسرائیل دی شمولیت دے نال علاقائی امن دی ضمانت جیہڑی ہے، جیہڑی گارنٹی ہے، اوہ ہیگی ہے۔ ایہدے پہلے مرحلے دے وچ سمندری بارودی سرنگاں دی جیہڑی صفائی دی ذمہ داری ہے، اوہ تہران خود سنبھالن نوں تیار ہے۔ اوہ ایہہ ذمہ داری آپدے اتے لین نوں تیار ہے تاکہ جہاز رانی بحال ہو سکے۔ قطر دے نشریاتی ادارے نے انکشاف کیتا ہے کہ ایہہ ساریاں تفصیلاں جیہڑیاں نیں، ایہہ ساری تفصیلات جیہڑی نیں، اوہ پاکستان دے ذریعے واشنگٹن تک اسی پہنچا دتیاں نیں۔ تجزیہ کاراں دا ایہہ مننا ہے کہ ایہہ ہفتہ ایران امریکہ تعلقات واسطے ہو سکدا ہے کہ اک فیصلہ کن ثابت ہو سکے۔ اگرچہ سفارتی راہ ہموار ہوندی پئی ہے، لیکن صدر ٹرمپ دے ٹروتھ سوشل دے اتے مسلسل جیہڑے بیانات نیں، اوہ کافی پیچیدہ ہوندے آ اور معاملے نوں بجائے، اوہ جیہڑی گتھی ہوندی اوہنوں سلجھان دی بجائے جیہڑا نا اوہ مزید پرابلم اوہدے وچ پا دیندے آ۔ ماضی دے وچ وی کئی واری سازگار حالات جیہڑے نیں، اوہ ٹرمپ دی بیان بازی دی وجہ توں سارے خراب ہو گئے۔ اس واسطے ایرانی حکام نے ایہہ وی پیغام دتا ہے کہ اگر سفارتکاری نوں کامیاب بنانا ہیگا ہے تے پہلے ایہدا منہ بند کرا لو، یعنی امریکی صدر نوں خاموشی اختیار کرنی پئے گی۔ اوہ کہندا ہے کہ بھئی اسی اگر کسے گل تے راضی ہون ہی لگدے آں، اسی منن ہی لگدے آں، تے وچ کوئی ایسا، ساڈے پنجابی وچ کہندے چوہا چھڈتا، اوہ ایسا کوئی چوہا چھڈ دیندے آ کہ اوہ جیہڑی گل مننی ہوندی، اوہ وی نہیں مندے ہیگے۔ دنیا بھر دے وچ جیہڑی پھیلی ہوئی بے چینی ہے، ایہدے باوجود ٹرمپ دے حالیہ رویے دے وچ اک نمایاں تبدیلی دیکھی گئی ہے اور خاص کر کے جدوں دی ایہہ جنگ بندی ہوئی ہے، ٹرمپ دا رویہ ہن اونا جابرانہ اور ظالمانہ نہیں ہیگا اور اونا دھمکی آمیز نہیں ہیگا جنا کہ اس توں پہلے سی۔ اگرچہ انہاں نے ابتدائی تجاویز مسترد کر دتیاں سی، مگر ہن اک نظریاتی شدہ فارمولے دے اتے غور کیتا جا رہیا ہے۔ ایتھے اہم گل ایہہ وی ہے کہ ہن انہاں دا لہجہ پہلے توں کئی زیادہ، اوہی گل ہے کہ نرم ہے، محتاط ہے، جو کہ شاید انہاں دے مشیراں دی ہدایت دا نتیجہ ہووے یا انہاں نے خود ہی حالات دی سنگینی دا احساس کیتا ہووے کہ نہیں، میرا ہی مسئلہ ہے، انہاں نے اپنے آپ نوں انالیسس کیتا ہووے اس چیز the. Back channel diplomacy دی کامیابی دی امیداں دم توڑدی کشیدگی دے وچ اک نویں جان پاندیاں پئیاں نیں۔ پاکستان اس وقت اک پل دا کردار ادا کردا پیا، جیہدے نال جیہڑا نا امن دے جیہڑے پیغامات نیں، اوہ دوناں پارٹیاں ول جاندے پئے نیں۔ ایرانی جہاز دی پاکستان منتقلی محض اک واقعہ نہیں ہے، بلکہ اعتماد سازی دے ول جیہڑا نا اک اہم وڈا قدم ہے۔ 22 اراکین دے اتے مشتمل عملہ ہن آپدی واپسی دا منتظر ہیگا، جبکہ عالمی منڈیاں دیاں نظراں تیل دی سپلائی بحال ہون تے لگیاں نیں۔ پیر دی صبح، یعنی آہ پیر دا آغاز ہو چکیا ہویا ہے، ایہہ کی ڈیولپمنٹ ہوندی ہے، ایہہ سارا سہرا کیہڑے پاسے نوں جاندا ہے؟ اگر امریکہ اور ایران لچک وکھاندے ہوئے کامیاب ہو گئے تاں مشرق وسطیٰ اک بہت وڈی تباہی توں بچ سکدا ہے۔ امن دا راستہ مشکل ضرور ہے، لیکن ایہہ نہیں کہ ہو نہیں سکدا ایہہ راہ۔ مگر پاکستان اور قطر ورگے جیہڑے ثالث نیں، اوہ ایہہ ساری صورتحال نوں بہتر بنان واسطے کوشش کردے پئے آ۔ ہن دیکھنا صرف ایہی ہے کہ کی عالمی طاقتاں آپدی انا جیہڑی ہے، اوہنوں کتے سائیڈ تے لا کے کسے جگہ تے پہنچدیاں، کوئی حتمی معاہدہ کردیاں یا نہیں کردیاں۔ لیکن فی الحال جو گلاں سامنے آ رہیاں نیں، اوہ ایہی نیں کہ پازیٹو جیہڑی پیش رفت ہے، اوہ سامنے آندی پئی ہے، کیونکہ پاکستان ایہدے وچ اپنا اک کلیدی رول جیہڑا اوہ ادا کردا پیا ہے۔ اور اوہی گل ہے کہ معاملہ جیہڑا نا اوہ پاکستان دے کولے ہیگا ایز اے ثالث جیہڑا ہے، اور پاکستان آپدی ثالثی دے وچ ودھ چڑھ کے جیہڑا نا اوہ حصہ لیندا پیا ہے۔ آن والا جیہڑا دن ہے، اوہ دور نہیں ہیگا، بہت جلد کچھ بہت وڈی ڈویلپمنٹ جیہڑی ہے، اوہ سامنے آ سکدی ہے۔ ایہدے نال ہی پروگرام دے وچ وقت ہویا اک چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات دوبارہ جاری ہے۔ Welcome back ناظرین، اور اک لمحے واسطے غور نال میری پہلے اک گل سن لیو۔ اک لمحے واسطے اک سوچو کہ اک پیو جیہڑا ہے، اوہ سویرے سویرے اٹھدا ہے اور دیکھدا ہے کہ گھر دے وچ آٹا ختم ہویا پیا، کھان نوں روٹی نہیں ہیگی، اور فیر اوہ کچن توں باہر جاندا ہے، جیب دے وچ جیہڑے پئے ہوئے پیسے نیں، اوہناں دی گنتی کردا ہے، انگلیاں نوٹاں نوں بار بار ٹٹولدیاں نیں، فیر حساب لاندا ہے کہ بھئی کنے کو نیں میرے کولے۔ سودا سلف دی فہرست جیہڑی ہے، اوہدے ذہن وچ لیاندا ہے اور فیر اچانک چپ ہو جاندا ہے، کیونکہ حساب پورا ہی نہیں پیندا۔ اوہ آہندا ہے، جے میں گنڈھے لے لواں گا تاں ٹماٹر کیویں لؤں؟ جے ٹماٹر لے لئے ہے تاں وچ گھیو کتھوں لینا ہے؟ جے گھیو لے لیا ہے تے سالن بنا کے روٹی کاہدے نال کھانی ہے؟ حساب ہی نہیں پورا ہوندا پیا۔ اوہ مڑ مڑ کے فیر دوبارہ حساب چ لگیا ہویا ہے۔ اوہدے چہرے دے اتے پھیلی ہوئی خاموشی جیہڑی ہے، اوہ کسے وڈے طوفان دا پتہ دیندی پئی ہے۔ ایہہ کسے اک گھر دی کہانی نہیں ہیگی۔ ایتھے صبح دے ٹائم میں موبائل چکو تے لا لو جیہڑا مرضی چینل کہ فلانا ہو گیا تو یہ ہو گیا، اب فلانی چیز چل رہی ہے۔ جیہڑا اصل چہرہ ہے پاکستان دا، جیہڑی عوام جیہڑا فیس کردی پئی ہے صورتحال نوں، اوہدے اتے کسے نے گل نہیں کرنی ہیگی۔ اج پاکستان دے لکھاں گھراں دے وچ ایہی منظرنامہ ہے۔ روز، ہر روز، ہر گلی دے وچ، ہر کوچے دے وچ ایہہ تکلیف ہے جیہڑی سسکیاں لیندی پئی ہے، چیکاں مار مار کے آہندی پئی ہے کہ میں زخمی ہاں، میرا وی مداوا کر لا، ساڈے اتے وی اکھ رکھ وے۔ اک پاسے مشرق وسطیٰ دے وچ جنگ دی جیہڑی اگ ہے، اوہ تاں لگی لگی ہے، دوسرے پاسے اس اگ دی تپش جیہڑی ہے، اوہ پاکستان دے ہر گھر دی دہلیز دے اتے پہنچ چکی ہے۔ عالمی سیاست دے جیہڑے مہرے نیں، اوہ بدلدے پئے نیں اور غریب دا جیہڑا چولہا ہے نا، اوہ ٹھنڈا پیندا جا رہیا۔ کیوں بھئی؟ تیل مہنگا ہو گیا ہے، گیس مہنگی ہو گئی ہے، آٹا مہنگا ہو گیا ہے، دال مہنگی ہو گئی ہے، دودھ مہنگا ہو گیا ہے، سبزی مہنگی ہو گئی ہے۔ مرغی کہندی، میرے پچھے نہ آویں، میں چپیڑاں ماراں گی تیرے، پراں چلا جا میرے کولوں کسے پاسے۔ کیوں؟ کیونکہ اک عام آدمی دی تنخواہ اوتھے دی اوتھے ہی کھڑی ہے۔ مہنگائی جیہڑی ہے، اوہ وسوں باہر ہوندی پئی ہے۔ جیہڑے پیسے نیں، پچھ کے دیکھ لو کسے کولوں، پچھ لو کسے بندے کولوں کہ جی میں پچھلے 5 سال توں اک ادارے وچ کم کردا پیا، تنخواہ کنی ہے؟ لم سم لا لو، 30,000 روپیہ تنخواہ ہے۔ مہنگائی ودھ گئی ہے، اوہدی تنخواہ 30,000 روپیہ اوتھے کھڑی ہے، اوتھے دی اوتھے ہی کھڑی ہے کئی سالاں توں۔ منہ زور مہنگائی نے غریب دی زندگی مکمل طور دے اتے وینٹی لیٹر تے شفٹ کر دتی ہے۔ اگوں زندگی نے ایہہ وی نہیں گارنٹی دتی کہ بھئی ایہہ 6 مہینیاں بعد اٹھے گا بندہ ایہہ وینٹی لیٹر توں یا سال بعد اٹھے گا۔ اوہنے کہیا کہ جی لانگ ٹرم، ایہہ لائف ٹائم ہن وینٹی لیٹر دے اتے ہی ہے، ایتھے ہی ساہ لینے پینے، ایویں ہی کرنی ہے۔ وفاقی ادارہ شماریات دے گزشتہ ماہ دے اعداد و شمار نے اک تلخ حقیقت سامنے رکھ دتی ہے۔ ایہہ اعداد و شمار ہن کسے ڈراؤنے خواب توں، کسے بھوت توں، جن توں گھٹ نہیں ہیگے۔ ملک دے وچ افراط زر دی شرح اک واری فیر دوہرے ہندسے دے وچ داخل ہو چکی ہے۔ اپریل دے وچ ایہہ شرح 10.9% رہی ہے، تقریباً 11% تک پہنچ گئی ہے۔ فیر ایہناں کولوں پچھ لو تے فیر ایہہ آکھدے ہیں کہ کیوں، آپ کو کس نے کہا ہے کہ مہنگائی ہے؟ مہنگائی تو ہے ہی نہیں۔ کس نے کہا ہے مہنگائی ہے؟ ہم نے تو روزگار سکیم جیہڑی نا اوہ دتی ہے، فیر اسی کی ناں لیندے نیں اپنا گھر جیہڑا نا اپنی چھت سکیم دتی ہے، یہ دیکھیں ہم نے بازار لگا دیے ہیں۔ آپ لوگ پتہ نہیں کہاں سے۔ پھر پبلک سروے کرنے جاؤ نا، پبلک سروے کرنے جاؤ کہ پچھو کہ ہاں کی مسئلہ ہے تیرا، کی ہے، اوہ اگے مائیک دے اگے ہی نہیں آندے۔ اینا کوئی ڈر دا اور خوف دا عالم پیدا کر دتا ہے۔ اوہ کہندے آ میرے ہتھ جڑے آ، میں کوئی چار پیسے کما کے اپنے بچیاں دا پیٹ پالدا، میں ٹی وی تے نہیں آنا چاہندا، جے میں آ گیا تے مینوں پھڑ کے لتر مارن گے۔ اوہ جیہڑا اک ٹپیکل انداز ہے نا، سافٹ ویئر اپڈیٹ، اوہ سافٹ ویئر اپڈیٹ دا اینا کو کوئی ڈر پیدا کر دتا پیا اے۔ اک واری میرے کہن تے اجازت تاں دیو ویسے کہ یار بولن دی تہانوں اجازت اے اک دن دی، چھڈو تسیں، ادھے گھنٹے دی اجازت دیو، آپے ددھ دا ددھ، پانی دا پانی ہو جائے گا۔ مہنگائی دی ایہہ شرح مارچ دے وچ 7.3% سی، فروری دے وچ 7%، یعنی صرف 2 مہینیاں دے وچ 3% توں زیادہ ہولناک اضافہ ہویا۔ ایہہ اعداد و شمار محض سرکاری کاغذاں دے اتے کالے حروف نہیں ہیگے کہ بھئی پینسل نال ایتھے گھگی مار دتی۔ ایہناں دا اصل درد ہر اوس گھر دے وچ محسوس ہوندا پیا جتھے مہینے دے آخر دے وچ دال وی کھان نوں نہیں لبھدی۔ ایہہ تسیں جیہڑا کہندے نا کہ دال پکا لو، گوشت دے برابر تاں دال ہوئی پئی اے ایتھے۔ جتھے ماواں بچیاں نوں جیہڑا نا اوہ بھکھا سوان تے مجبور اے۔ بھکھا جے ددھ مل وی جاوے تے اوس ددھ دے وچ اینی کو کوئی بو ہیگی اے کہ اوہدا حساب ای کوئی نہیں ہیگا۔ اوہدے وچ پتہ نہیں کیہڑا کی مال ایسا گھول گھول کے پائی جاندے آ کہ اوہ بچہ اک گھر دے وچ اگر چلو اک ای بچہ لا لو، اوہدا ددھ نہیں افورڈ ہوندا پیا، اوہدے پیمپر نہیں افورڈ ہوندے پئے، اوہدی روٹی نہیں افورڈ ہوندی پئی۔ ایہہ اے پاکستان۔ نویں گندم جیہڑی آ ہن تازہ تازہ مارکیٹ دے وچ آئی اے۔ ایہہ جیہڑی سونے کی بالیاں، گندم کی ڈالیاں، ایہہ کٹ گئی اے فصل۔ کسان نے آپدا لہو پسینہ اک کر کے ایہہ سارا کم کیتا، لیکن خوشحالی جیہڑی اے اوہ عام آدمی دے دسترخوان تک تاں نہیں پہنچی۔ صرف اک ای ہفتے دے وچ آٹے دا 20 کلو دا تھیلا 200 روپے مہنگا ہو گیا۔ مینوں اج تک اس چیز دی سمجھ نہیں آئی کہ کئی ممالک پاکستان توں پچھے سی، کتھے دے کتھے پہنچ گئے، اسیں ہجے تک آٹے دے بوری چوں نہیں باہر آ سکے ہیگے۔ ساڈا آٹا ای نہیں پورا ہوندا پیا، ترقی کی کرنی اے ایتھے؟ اوہ ماں جیہڑی ہر مہینے اک پائی دا حساب کر کے آپدا گھر چلاندی اے کہ بھئی میں ای بچت کر لواں، اس طرح کر لواں، اوہ جیہڑا اوہدا بچہ اے، اوہ صبح سکول جان واسطے تیار ہوندا اے اور ناشتے واسطے روٹی منگدا اے، پیسے منگدا اے، کہندے نا، مجھے اسکول جانے کے لیے پیسے دیں۔ ساڈے ٹائم چ تاں 2 روپے لبھدے ہوندے سی، اودوں بچے وی کم از کم 50 توں تھلے نہیں جاندے سکول۔ کتھوں دیویں 50 روپے بھئی؟ 50 روپے دا حساب کر لو، مہینے دا کنا بن گیا؟ ایہدا تاں پٹرول نہیں پورا ہوندا پیا، روٹی نہیں پوری ہوندی پئی تے پیسے کتھوں دینے آ؟ اوہنوں کی خبر اے کہ اوہدے باپ دی جیہڑی پیشانی اے، اوہدے اتے لکیراں جیہڑیاں نیں، اوہدے اتے آٹے دی جیہڑی قیمت اے نا، اوہ لکھی پئی اے۔ باقی چیزاں تاں بعد چ پوریاں کرنیاں اے۔ گیس دی تاں تسیں گل ای چھڈ دیو نا، گیس جس ٹائم جیہڑی اے نا، اوہ اپنی کوئی روٹی پکا کے کھانی ہووے تاں گیس آندی ای نہیں، گیس the shortage اے۔ ایہہ تاں چلو میں من لینی آں نا کہ ابھی یہ بولیں گے کہ دیکھیں جی، ابھی تو صورتحال جو ہے نا وہ کافی کشیدہ ہے، ایران کے ساتھ تعلقات ہے۔ اسیں پہلے کیہڑا ایران کولوں گیس لینے آں اسیں؟ گیس والا مسئلہ کیہڑا اج دا ہیگا؟ RLNG دی سپلائی متاثر ہون نال نویں جیہڑے گھریلو گیس کنکشنز نیں، اوہ روک دتے گئے نیں۔ اوہناں دے اتے دوبارہ پابندیاں عائد کر دتیاں گئیاں نیں۔ سوئی ناردرن دے مطابق سپلائی بہتر ہوندے ہی کنکشن لاؤن دا جیہڑا عمل اے اوہ شروع ہو جائے گا۔ مگر اوہناں لوکاں دا کی اے جیہڑے سالاں توں قطار دے وچ کھڑوتے سی؟ اوہ گھر جتھے ہجے تک پائپ لائن ای نہیں پہنچی ہیگی، اوتھے دا چولہا اج وی لکڑی اور مہنگے سلنڈر دا محتاج ہو گیا۔ ہر صبح ناشتہ بناؤن واسطے اگ جلاؤنا اک عذاب بن گیا۔ ماہرین دے مطابق نائٹروجن کھاد جیہڑی اے ہن دوگنا مہنگی ہوئے گی۔ کسان ہن زمین توں رزق نہیں بلکہ آپدیاں اکھاں جیہڑے آنسو نیں نا، اوہناں دے نال رزق کڈھے گا۔ فاسفیٹ دی قیمت زرعی بنیاداں ہلاندی پئی اے، جبکہ زمین سونا اگلنا اوہنے بند کر دتا اے۔ اور اگر بند مزید کر دیوے، جیہڑا ماڑا موٹا رزق ملدا پیا اے، اگر اوہ وی نہیں ملے گا، تے فیر جندڑی تیری جان نوں بنن گیاں۔ ایہہ جیہڑا بھکھ دا راج اے نا، ایہہ چلے گا فیر۔ ساڈی زراعت اور معیشت دی جیہڑی ریڑھ دی ہڈی اے نا، ایہہ تباہ و برباد ہوئے گی، مزید ٹٹے گی۔ چلو، ایہہ چیز تاں ضروری اے کہ بھئی اک جیہڑے ہنے دے جیہڑے تازہ حالات چلدے پئے آ، اوہدے وچ سعودی عرب ہو گیا اور امارات جیہڑے نیں، ایہہ ساڈی اک آخری امید بچ گئی اے کہ اگر ایتھے جیہڑی اے کوئی اگ جیہڑی لگی ہوئی اے اوہ ٹھنڈی ہوندی اے تاں اوہدے آسے پاسے آثار وی آن گے۔ ایہہ جیہڑے تجارتی راہ نیں، ایہناں دی بندش جیہڑی اے اوہ ہوئی اے، اگر ایہہ کھل جاوے تاں مزید جیہڑے نیں اوہ حالات بہتر وی ہو سکدے آ۔ اگر بندش رہندی اے تے حالات مزید کشیدہ ہو سکدے آ۔ آپدے وجود نوں بچانا جیہڑا نا اوہ اک کڑا امتحان بن چکیا اے۔ افراط زر جیہڑا نا اوہ ہن اگر بے لگام ہو گیا تاں فیر سارا کچھ ای اوہ نگل جائے گا۔ ساڈے منصوبہ ساز حکمران جیہڑے نیں اوہ خاموش تماشائی بنے بیٹھے۔ گیس دا بحران ہووے یا بجلی دے بل ہون، ہر عذاب جیہڑا اے نا اوہ غریب دے اتے ای آ کے پیندا اے۔ نویں کنکشنز دے اتے پابندی اک کھلا ظلم اے اور غریب جیہڑا نا ہن دھوئیں اور کالی جیہڑی لکڑ ہیگی اے نا، اوہدے رحم و کرم تے اے کہ پھوکنی پھڑ کے تے بھئی چلھا جلاؤ آپدا تے منہ اپنا دھوڑو دھوڑ کرو۔ اوس وی نادرا دے دفاتر دے چکر لا لا کے تھک گئے اے۔ ایہناں دیاں درخواستاں ہن کوڑے دان دی نذر ہوندیاں پئیاں نیں۔ پٹرول دی قیمت دا تذکرہ میں کی کراں، میں ناں ہی ہجے لیا اے، میرے حلق چ میرا کلیجہ پھس گیا آ کے، اینی پٹرول دی قیمت ہوئی پئی اے۔ 1 لیٹر پٹرول دے اتے 129 روپے the tax وصول کیتا جا رہیا اے۔ حکومت 32% جیہڑا نا اوہ حصہ خاموشی دے نال ایہہ جیب چ۔ لیوی اور ڈیوٹی دا بوجھ کیہدے اتے؟ عام شہری دے اتے، جو کہ موٹر سائیکل دے وچ 1 لیٹر پٹرول پوان دے واسطے 100 واری سوچدا کہ پواواں کہ نہ پواواں۔ دہائیاں دیندے نیں لوکی سڑکاں تے کھڑو کے، لیکن مجبور وی بڑے نیں۔ ویسے ایہناں دے نال جو کجھ ہوندا پیا اے، ایہہ کسے حد تک مناسب وی اے۔ ایہناں نوں اج کہہ دیو رات نوں دوبارہ اعلان کرو، 50 روپے پٹرول مہنگا ہو جانا، ساری رات 3 وجے تک فجر دیاں اذاناں تک باہر سڑک دے اتے کھڑو کے جیہڑا نا پٹرول صرف 50 روپے دے پچھے۔ مینوں اج تک اس لاجک دی سمجھ نہیں آئی کہ بھئی اج دی دیہاڑی تاں 50 روپے دا پوا لیا، اک دن تاں 50 روپے دی بچت کر لئی، اگے کی کرنا اے؟ اگے کی کرنا اے نا؟ بہرحال، HOBC دے اتے جیہڑی لیوی اے، اوہدے تے ظلم دی انتہا اے۔ کلائمیٹ لیوی دے نام دے اتے 2.5 جیہڑے روپے اے، اوہ وی اک نواں مذاق کیتا گیا۔ کہ غریب دا جیہڑا خون اے نا، پہلے تاں انج کر کے نچوڑدے سی نا، اوہ کہندے آ کہ جیویں ویلنے چوں گنا نہیں کڈھدے ہوندے، جدوں ویلنے چوں گنے دا جوس کڈھ لیندے آ نا، تے فیر اوہنوں جیہڑا پھوک رہ جاندا نا، اوہنوں دورا کر کے تے فیر دوبارہ مشین چ واڑ دیندے آ۔ ایہہ اوہ اس طرح دا خون نکل رہیا۔ ٹھیک اے، مفتاح اسماعیل دے الفاظ اک کڑوا سچ بن کے سامنے آئے آ۔ اوہ کہندے آ کہ اس حکومت دا اک واضح پیٹرن بن چکیا اے، جدوں وی طاقتور طبقہ اور عام لوکاں دے مفادات آہمنے سامنے آندے آ، تاں جت ہمیشہ طاقتور دی ہوندی اے۔ پٹرول دی قیمت ودھی تاں آئل کمپنیاں جت گئیاں، عوام ہار گئی۔ ڈیزل دے معاملے دے وچ ریفائنریز دی جیہڑی چاندی ہوئی اے اور عوام فیر ہار گئی۔ یوریا کھاد ہووے یا چینی، ہر وار کمپنیاں جتدیاں نیں اور کسان یا عام صارف جیہڑا اے اوہ ہمیشہ ہار جاندا اے۔ گندم دی کٹائی دے اتے ذخیرہ اندوز جت جاندے اے اور کسان وچارا کھجل خوار ہو جاندا اے۔ حکومتی اخراجات گھٹ کرن دی واری آوے تاں وزرا، MNAs اور بیوروکریٹ جیہڑے نیں، اوہ آپدے مفادات جیہڑے نیں اوہ بچا لیندے نیں۔ ہاردا صرف اوہی اے جیہڑا ٹیکس دیندا اے۔ مفتاح اسماعیل نے ایہہ چیز بالکل بجا آکھی کہ اج پاکستانیاں دی اوسط آمدن 2014 دے مقابلے دے وچ وی گھٹ ہو چکی اے، یعنی 11 سال دی محنت توں بعد اوتھے دے اوتھے ہی کھڑے آں جتھوں چلے سی۔ یہ تو وہی جگہ ہے، گزرے تھے ہم یہاں سے۔ اوہی جگہ، بلکہ اوتھوں وی پچھانہہ جانے پئے آں آپاں۔ وزرا دیاں جیہڑیاں شہ خرچیاں نیں، اوہناں دے جیہڑے پروٹوکول نیں، اوہناں دی مراعات نیں، اوہناں وچ کوئی کمی نہیں ہیگی۔ ہن تاں بندہ کہندا یار، کسے MNA دا لا نا ذرا، ڈرائیور رکھا دے مینوں یار، بڑی کی کراں میں، برداشت نہیں ہوندا، مینوں MNA دا ڈرائیور لا۔ ایہہ اعلیٰ افسراں دے ڈرائیور کیوں لگدے نیں؟ اچھا، اوہناں دے ڈرائیوراں دی وی بڑی چادر ہوندی اے، میں فلانے بندے the driver ہاں۔ آرام سکون نال کڑی دھپ دے وچ اوہ باہر آہدا کہ میں جھوٹ نہیں بولدی پئی، جا کے دیکھ لو پنجاب اسمبلی دے باہر کی ہوندا پیا ہوندا۔ اوتھے گڈیاں کھڑوتیاں نیں، آرام سکون نال لت تے لت رکھ کے بیٹھے آ، گڈیاں دیاں سیٹاں کیتیاں ہوندیاں پچھے تے AC فل آن کیتے ہوندے، تن تن تے چار چار تے، کوئی فکر فاقہ نہیں ہیگا۔ لیکن ایتھے موٹروے دے اتے جیہڑا نا اوہ 6 گھنٹے دا سفر کر لو، آکھے جی کفایت شعاری ہے، یہ کرنی ہے، آپ نہیں کرنی ایہناں نے۔ مینوں وکھاؤ نا کہ ساڈی وزیر اعلیٰ جیہڑی نا اوہ پیدل جاندی پئی اے، اوہ تاں ماڑی جیہی جیہڑی دھپ دی کرن آ اوہ برداشت نہیں کر سکدی، کیویں کرے گی؟ میں نہیں مندی اس چیز نوں۔ ہمیشہ اوہ انسان جیہڑا حق تے سچ تے چلدا اے نا، رگڑا اوہنوں ہی وجدا اے۔ ہمیشہ جیہڑا ٹیکس دین والا بندہ اے، اوہی پسدا اے۔ اوہ اینا مجبور ہو چکیا اے اک عام انسان کہ اوہ خودکشی دے بارے چ سوچن لگ پیا۔ حکومتاں دی جیہڑی ترجیحات نیں، اوہ غریب دے ناں دے اتے صرف نعریاں تک محدود اے۔ متوسط طبقہ جیہڑا اے، جو ملک دا ستون ہوندا اے، ہن اوہ بالکل ہی جیہڑا نا اوہ تنہا ہو گیا اور بے یارو مددگار ہو گیا۔ ہن تاں ایہہ وی حساب نہیں ہیگا کہ بندہ، اک سفید پوش بندہ کسے دوسرے بندے نوں آکھے کہ یار، مینوں کوئی چار پیسے دی ضرورت اے، تیرے کولے ہیگے آ؟ اوہدے کولے وی نہیں ہوندے۔ ہر انسان اپنی اپنی کیپیسٹی دے وچ جیہڑا نا اوہ بڑا لمیٹڈ ریسورسز دے نال جیندا پیا۔ سرکاری اقدامات محض اک دکھاوا اور کاغذی کارروائی معلوم ہوندے آ۔ توانائی اور خوراک دی ہوس نے انسانیت نوں کچا ہی کھا لیا۔ قومی پیداوار ودھانا ہن صرف اور صرف ساڈی ضرورت نہیں، بلکہ ایہہ ہن بقا دا مسئلہ وی اے۔ تاریخ جیہڑی اوہ آپاں نوں کدی معاف نہیں کرے گی اگر آپاں ایہدے خلاف آواز نہ چکی تاں۔ ایہہ مہنگائی دا بوجھ نہیں ہیگا، ایہہ ساڈی جیہڑی نااہلی اے نا، ایہہ اوہدا بوجھ اے۔ اور سارا بوجھ جیہڑا اے نا، ایہہ صرف اک تے نہیں پینا چاہیدا، ایہدے وچ ہر طبقے دے اتے بوجھ پینا چاہیدا۔ سستا آٹا، سستی بجلی اور سستی گیس جیہڑی ہے، ایہدے اتے کوئی مراعات نہیں، بلکہ ایہنوں بنیادی انسانی حقوق جیہڑا نا ہونا چاہیدا ہے۔ ایواناں دے بند کمریاں دے وچ بیٹھے لوک اس کرب نوں نہیں سمجھ سکدے۔ اک دیہاڑی اور مزدور جیہڑا سارا دن تپدی ہوئی دھپ دے وچ اٹاں ڈھوندا ہے اور شام نوں جدوں خالی جیہڑا نا اوہ ہتھ گھر جاندا ہے تے اوہدے دل دے اتے کی گزردی ہے۔ ایہناں نوں کہہ کے ویکھو نا ذرا کہ بھئی 2 منٹ تسی پکھا چلا لو، پکھا چلا لو تسی، تہانوں پکھے دی کوئی مسئلہ نہیں ہیگا۔ ایہہ ذرا 10 کو منٹ اے سی تاں بند کر کے دیکھو نا، سواد آ جائے گا بھئی۔ بند کر کے تو دیکھو نا۔ گھبراہٹ ہوتی ہے مجھے، کیا کروں میں؟ اگر ٹھیک رہوں گا تو اپنے ملک کے جو ہے نا وہ معاملات کو ٹھیک کروں گا یا کروں گی۔ میں ہی اگر ٹھیک نہیں ہوں، میں ہی اگر گرمی میں ہوں تو میں کیسے معاملات کو دیکھوں گی؟ اک واری ذرا سڑک دے اتے ذرا دنے 12 وجے چڑھ کے تے ویکھو۔ کی قانون جیہڑا اوہ صرف اور صرف کمزور واسطے ہی ہے؟ ایہہ سوال جیہڑا نا اوہ ہن ہر گھر دی جیہڑی ہے نا اوہ کچی دیوار جیہڑی اوہدے تے لکھیا ہویا ہے۔ ایہہ اگے مزید کی ہوندا ہے تاں اللہ ہی بہتر جاندا ہے، لیکن آپاں نوں زراعت نوں بچانا ہوئے گا، کسان نوں مرن توں بچانا ہوئے گا، کیونکہ پاکستان اک ایگریکلچر کنٹری ہے۔ اگر اسی طرح ہی ساری سسٹم رہیا تاں فیر تاں صورتحال مزید غمگین ہو جائے گی۔ جیہڑے کھیت نیں اوہ بالکل اجاڑ بیابان ہو جان گے، انسانیت جیہڑی ہے اوہ بھکھ نال مر جائے گی۔ سانوں ایہدے واسطے ہن سنجیدگی دے نال جیہڑا نا سوچنا چاہیدا ہے۔ اور سوچ وچار صرف اس چیز دے اتے ہی ہے کہ باقی معاملہ چلدے رہن گے، لیکن جیہڑی انسان دیاں جیہڑا بریڈ اینڈ بٹر ہے، جیہڑے بیسک ضرورتاں نیں نا، جو اوہدے گھر دی بیسک ضرورت ہے، اوہدے وچ جیہڑا نا اوہ حکومت نوں کچھ ایسے اقدامات کرنے چاہیدے آ کہ اوہناں دی جیہڑی پرائسز نیں اوہ فکس ہونی چاہیدی ہے اور کسان نوں وی ریلیف ملنا چاہیدا ہے۔ آٹے دے اتے، چینی دے اتے، دالاں دے اتے جیہڑا نا اوہ عوام نوں ریلیف ملنا چاہیدا ہے۔ اوہ بوجھ چکدی تاں پئی ہے پٹرول والا، ہور کنا چک لوے؟ سو لہٰذا اک پاسوں تاں اوہنوں سکھ دا ساہ لے لین دیو۔ ایہدے نال ہی پروگرام دے وچ اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، اور اک پنجابی چ، کیونکہ بریک توں پہلے آپاں کافی لمبی چوڑی جیہڑی تمہید ہے، تھوڑے جذباتی وی ہو گئے سی، دل وی دکھی سی اور بوجھل دل دے نال تہانوں ساری صورتحال دسی۔ تے اک کہاوت جیہڑی اوہ میرے ذہن چ آئی کہ اوہ اک بندہ بڑا دکھی ہوندا ہے تے اوہ دکھی کہندا ہے کہ یار، کسے نا سکھی کولے چلدا واں، ٹھیک ہے۔ تے سکھی کولے جا کے پتہ چلدا ہے کہ اوہ تاں ساڈے نالوں وی زیادہ دکھی ہے، ٹھیک ہے۔ مطلب ایتھوں چلدے آں آپاں افغانستان والے پاسے۔ افغانستان دی جیہڑا نا اوہ صورتحال کی ہے، اوہ ڈسکس کراں گے، کیونکہ ایتھے کوئی حکومت تاں ہے نہیں۔ ایتھے اک نظریاتی جیہڑا قبضہ ہویا پیا، اک ایسا قبضہ جیہنے افغانستان نوں تباہ برباد کر دتا ہے۔ سال 2021 دے وچ جدوں طالبان نے اقتدار دے اتے قبضہ کیتا تے بہت وڈے وڈے دعوے کیتے گئے۔ اوہناں نے آکھیا کہ جی دنیا نوں استحکام اور امن دا جیہڑا لالی پاپ ہے نا، اوہ دتا گیا، ایہناں نے دتا، طالبان نے۔ لیکن اج بین الاقوامی شواہد ایہناں ساریاں دعویاں دے جیہڑے پرخچے نیں، اوہ اڑاندے پئے آ۔ حقیقت ایہہ ہے کہ طالبان دی حکومت اک ذمہ دار ریاست بنن دے وچ مکمل طور دے اتے ناکام ہو چکی ہے۔ اوہناں نے ریاستی طاقت نوں محض اک جیہڑا نا اوہ کٹر نظریاتی منصوبے دے وچ بدل کے رکھ دتا ہے۔ اک ایسا ڈھانچہ جو کہ انتہا پسند نیٹ ورکس نوں آپدی آغوش دے وچ پناہ دیندا ہے کہ آ جا بھئی، ہم حاضر ہیں تمہارے لیے۔ ایہہ حکومت عالمی تنہائی دا شکار ہو چکی ہے اور آپدی ناکامیاں دا بوجھ پاندی کیہدے تے پئی ہے؟ عام افغان خاندان دے اتے۔ اسیں ایہنوں طالبان دی اک سہ فریقی جیہڑی شکست ہے، اوہ کہہ سکدے ہاں۔ اور ایہہ جواز دی ناکامی، سلامتی دی ناکامی اور عوامی فلاح و بہبود دی بدترین ناکامی ہے۔ سب توں وڈا المیہ کالعدم تحریک طالبان پاکستان یعنی ٹی ٹی پی نوں محفوظ جیہڑی پناہ گاہواں نیں، اوہ نیں۔ ایہہ پناہ گاہواں جیہڑیاں نیں ہن صرف اور صرف پاکستان دی سلامتی واسطے خطرہ نہیں ہے، ایہہ ہن خود افغانستان دے قومی مفاد دے خلاف وی اک بہت وڈی سازش ہے۔ اقوام متحدہ دی سلامتی کونسل دی مانیٹرنگ ٹیم نے طالبان دے جیہڑا ایہہ جھوٹ ہیگا نا، ایہدا پردہ چاک کر دتا ہے۔ طالبان کہندے ہے کہ افغان سرزمین دے اتے کوئی وی دہشت گرد گروہ آپریٹو نہیں ہیگا، کچھ بھی نہیں ہے یہاں پر، تو امن شانتی ہے۔ لیکن اقوام متحدہ ایہہ کہندی ہے کہ ایہہ دعویٰ بالکل قابل بھروسہ نہیں ہے۔ حقیقت ایہہ ہے کہ دہشت گرد ٹی ٹی پی افغان مٹی نوں استعمال کر کے پاکستان دے اتے وار کردے پئے آ۔ اور ایہہ وی میں تہانوں دس دیواں کہ ایہہ اینے جوگے ہے نہیں۔ ایہہ پچھے دوسرے جیہڑے بیٹھے نیں، ایہناں دیاں ڈوریاں ہلاندے پئے آ اور ایہہ مگر مگر ٹردے آ۔ کچھ اپنا دماغ تاں ماڑا موٹا کوئی پرزہ چلا لیندے آ، لیکن پچھوں اوہناں دی وی شے ہوندی پوری دی پوری۔ طالبان جیہڑے نیں اوہ نہ صرف ٹی ٹی پی نوں ٹھکانے فراہم کردے پئے آ، بلکہ ہر ممکن سہولت دیندے پئے آ۔ اعداد و شمار دسدے آ کہ افغان صوبیاں دے وچ 6000 توں زیادہ ٹی ٹی پی دے دہشت گرد موجود نیں۔ سال 2025 دے وچ پاکستان دے وچ 600 توں زیادہ حملے ایسے سرزمین دے اتوں جیہڑا نا کیتے گئے نیں۔ ایہہ صورتحال افغان معیشت واسطے زہر قاتل ثابت ہوندی پئی اے۔ سرحداں دی بندش توں افغان معیشت نوں روزانہ، اوہی گل اے کہ بھئی پاکستان دے وچ تاں ایہہ دہشت گردی کردے ہی کردے آ، ٹھیک اے، ایہہ اپنے ملک دا وی بہت نقصان کردے آ، اس انا دے وچ بہت نقصان کردے آ۔ افغان جیہڑی معیشت اے، اوہنوں روزانہ 10 لکھ ڈالر دا نقصان ہوندا پیا۔ ٹی ٹی پی دا ہر حملہ دراصل افغان عوام دے اتے طالبان دی لائی ہوئی اک معاشی پابندی اے۔ ایہہ حملے سرحداں بند کرواندے آ اور تجارت دا جیہڑا گلا اے، اوہ گھٹ دیندے آ۔ طالبان دی ٹی ٹی پی دے نال جیہڑی نظریاتی قربت اے، اوہنے افغانستان نوں سفارتی طور تے تاں بالکل ہی تنہا کر دتا اے۔ سرحداں دے اتے جاری ایہہ تفصیلات اور امواج جیہڑی نیں، اوہ افغان مفاد دا جنازہ کڈھدیاں پئیاں نیں۔ اقوام متحدہ دی ٹیم دا ایہہ کہنا اے کہ طالبان نوں عوامی جیہڑی حمایت ہوندی اے یا اوہناں ولوں آپدی عوام ولوں کوئی جیہڑی رضامندی ہوندی اے، اوہدی کوئی پرواہ ہی نہیں ہیگی۔ اوہ کسے خاطر چ اس چیز نوں نہیں سمجھدے ہیگے۔ ہیبت اللہ نے قندھار دے وچ بہہ کے اک قابض حکمران دی طرح فیصلے کیتے نیں، اوہ کردا وی پیا۔ اور اوہناں دے فیصلے کی نیں؟ اوہناں دے فیصلے صرف اور صرف مذہبی انتہا پسندی دے اتے مبنی ہوندے آ، عوامی فلاح دے اتے نہیں۔ عوام نال تاں لینا دینا ہی کوئی نہیں ہیگا طالبان دی۔ طالبان محض اک غیر مقبول حکومت نہیں اے، بلکہ اک ایسا نظام اے جو کہ عوامی رائے نوں گناہ سمجھدا اے۔ بھئی اسیں ایہناں کولوں پچھ لئیے، اسیں عوام کولوں پچھ لئیے، کوئی صلاح مشورہ عوام کولوں لے لئیے۔ افغانستان دی عوام نوں اسیں کی کریے؟ ساڈی جو مرضی، اسیں اوہ کراں گے۔ اسیں جو فیصلہ مسلط کرنا چاہواں گے، اسیں پورے افغانستان تے لاواں گے۔ اگر اوہناں دی آپدی صفاں دے وچ کوئی جیہڑی کڑی اے، اوہ تعلیم دی گل کرے، تاں اوہنوں عبرت دا جیہڑا نا اوہ نشانہ بنا دیندے آ کہ توں پڑھائی دی گل کیوں کیتی اے؟ ایسے لوکاں نوں برطرف کیتا جاندا اے، جلاوطن کیتا جاندا اے یا جیلاں وچ پا دیندے آ۔ معاشی ترقی دی جیہڑیاں سرخیاں وکھاندے نیں نا، اوہ کتے وی نہیں ہیگیاں۔ اوہ صرف اور صرف اک دھوکا اے۔ عام جیہڑا افغان شہری اے، اوہ پہلے توں زیادہ غربت دی دلدل دے وچ پھس چکیا اے۔ عالمی بینک ایہہ کہندا اے کہ سال 2025 دے وچ جی ڈی پی تاں جیہڑی نا اوہ ودھے گی، مگر آبادی دے وچ 8.6% دا خوفناک جیہڑا اضافہ اے، اوہ سارا کچھ ہی نال بہا کے لے جائے گا۔ 2 ملین توں زیادہ مہاجرین دی واپسی نے وسائل دے اتے مزید جیہڑا بوجھ اے اوہ پایا اے اور ایہدا نتیجہ ایہہ اے کہ فی کس آمدنی دے وچ 4% دی کمی ہو گئی اے۔ کوئی وی حکومت اس وقت تک جیہڑا نا اوہ کامیابی دا دعویٰ نہیں کر سکدی، جدوں تک ہر شہری جیہڑا حصہ اے نا اوہ سیکیور نہ ہووے۔ مہاجرین دی جیہڑی واپسی اے، خشک سالی اے اور امداد دے وچ جیہڑیاں کٹوتیاں نیں، اک بہت وڈا انسانی المیہ بن چکیاں نیں۔ طالبان دا پیغام صرف کاغذی ہندسیاں تک محدود اے، جد کہ گھراں دے وچ فاقے پئے نیں۔ You N D P دے مطابق تقریباً 2 کروڑ 60 لکھ توں زیادہ افغان جیہڑے نیں، اوہ سطح جیہڑی غربت ہیگی، اوہدا شکار ہوئے پئے آ۔ سال 2024 توں وچ جیہڑا نا اوہ 75% لوک بنیادی جیہڑا گزر بسر ہیگا، اوہدے واسطے ترسدے پئے نیں۔ 2 کروڑ 20 لکھ توں زیادہ افراد نیں جنہاں نوں زندہ رہن واسطے انسانی امداد دی ضرورت اے۔ طالبان نے ریاست نہیں بنائی، بلکہ اک معیشت بنائی اے جیہڑی کہ دوجیاں دے ٹکڑیاں دے اتے پلدی پئی اے۔ بجٹ دا 40% توں زیادہ حصہ بیرونی امداد دے اتے منحصر اے۔ افغانستان دا تجارتی خسارہ اوہدی جی ڈی پی دے 31% توں وی تجاوز کر چکیا اے۔ طالبان دا سب توں وڈا وار کی ہوندا اے؟ سب توں وڈا وار اوہ کردے خواتین دے اتے۔ نصف آبادی نوں گھراں دے وچ قید کر دینا اک معاشی جیہڑی سوچ اے، ایہہ اوہدی عکاسی کردا اور اپنے معاشرے نوں تباہی ول لے کے جاندا اے۔ صرف 7% خواتین نیں جیہڑیاں گھراں توں باہر کم کردیاں پئیاں نیں۔ طالبان نے افغانستان نوں خواتین واسطے دنیا دا سب توں زیادہ ظالم اور جابر ملک بنا دتا اے۔ تعلیم اور روزگار دے اتے پابندی دے طویل مدتی جیہڑے اثرات ہوندے نیں، اوہ آخر معیشت دے اتے ہی پیندے آ اور فیر معاشرے دے اتے پیندے آ، اس معاشرے نوں تباہ و برباد کر دیندے آ۔ سلامتی کونسل واضح کر چکی اے کہ جدوں تک خواتین دے حقوق بحال نہیں ہوندے، خوشحالی اک صرف خواب اے، اک سوچ اے بس۔ طالبان نصف ملک نوں معیشت واسطے جیہڑا نا اوہ باہر کڈھن واسطے پوری دنیا نوں کہندے آ کہ جی ایہہ دنیا قصوروار اے، اسیں نہیں ہیگے۔ خواتین، نرساں اور امدادی کارکناں دے اتے پابندی دے نال اور بچیاں اور عورتاں تک جیہڑی امداد ہے اوہ روک لیندے آ اور فیر کہندے آ کہ جی جو کچھ افغانستان دے نال ہوندا ہے اوہ باہر دے ملک کراندے آ۔ ایہہ طرز حکمرانی نہیں ہے، بلکہ اک پوری قوم نوں اجتماعی طور دے اتے سزا دین دے مترادف ہے۔ افغانستان دی سسکدی ہوئی انسانیت اج دنیا توں ایہہ سوال پچھدی پئی ہے کہ جیہڑا ایہہ ظلم دا دور ہے، ایہہ کدوں ختم ہونا ہے؟ اسیں تاں سوچیا سی بھئی گورا چلا گیا ایتھوں تے ہن اسیں سکھ دا کوئی ساہ لواں گے، ایہہ تاں گورے نالوں وی بدتر زندگی ہوئی پئی ہے۔ افغانستان اک ایسے قید خانے دی مانند ہے جتھے مستقبل دے وچ جیہڑیاں کھڑکیاں یا کوئی روشنی جیہڑی نظر آندی ہے نا، اوہ روشنی وی نظر نہیں آندی۔ کابل دیاں فضاواں دے وچ چھایا ہویا ایہہ سناٹا، اوہناں ماواں دی خاموشی، اوہ سارا کچھ عیاں ہے جنہاں دیاں بچیاں سکول نہیں جاندیاں، جنہاں دیاں ماواں سسکیاں دیندیاں نیں۔ ایہہ اوہناں نوجواناں دی بے بسی دی عکاسی کردا جیہڑے ڈگریاں ہتھاں چ لے کے جنہاں نوں در در دی ٹھوکراں کھاندے۔ طالبان نے اک ایسی معیشت تخلیق کیتی ہے جتھے صرف اور صرف گولی دی زبان ہی ہے بس۔ صرف بندوق اوتھے بولدی ہے، ہور کچھ نہیں۔ اوہ صرف بیرونی دنیا دے نال جیہڑا نا اوہ امداد دی بھیک تاں منگدے آ، مگر آپدے ملک دے اندر رہن والے جیہڑے لوک نیں، اوہناں دا خون نچوڑ لیندے آ۔ سرحداں دے اتے ہون والی کشیدگی نے افغان تاجراں دے جیہڑا لک ہے اوہ توڑ دتا ہے۔ جدوں تجارتی قافلے رکدے آ تاں فیر کابل اور قندھار دیاں منڈیاں جیہڑیاں نیں، اوہناں دے وچ قیمتاں آسمان دے اتے چلیاں جاندیاں۔ ہر روز دا 10 لکھ ڈالر دا نقصان کسے عام ملک واسطے شاید وڈا نہ ہووے، لیکن افغانستان ورگے غریب ملک واسطے ایہہ اک کوڑا گھٹ ہے جیہڑی اوتھے دی عوام بھردی ہے۔ طالبان دے نظریاتی جنون نے ایہنوں حقیقت دی دنیا دے وچ جیہڑا نا اوہ دور دور کر دتا ہے۔ اوہ قندھار دے اندھیریاں دے وچ بہہ کے 21ویں صدی دے چیلنجز دا مقابلہ کرنا چاہندے آ، لیکن حقیقت ایہہ ہے کہ خود آپدے لوکاں واسطے اک بہت وڈا چیلنج بن گئے۔ ٹی ٹی پی نوں تحفظ دے کے اوہناں نے آپدے ہمسایاں دے نال تعلقات نوں جیہڑا نا اوہ داؤ تے لایا ہے۔ ایہہ کس طرح دی خودمختاری ہے جو کہ آپدے ہی لوکاں نوں بھکھ اور پیاس دے رحم و کرم تے چھڈ دیوے؟ افغانستان دا بچہ بچہ اج اس تنہائی دی قیمت جیہڑا نا اوہ چکاندا پیا۔ عالمی برادری دے نال تعاون کرن دی بجائے طالبان نے تصادم دا جیہڑا راہ ہے نا، اوہ چن لیا ہے۔ اس راستے دی منزل صرف اور صرف بربادی ہے۔ افغان سرزمین ہن اک ایسے بارود دے ڈھیر دے وچ کھڑی ہے جتھے ہلکی جیہی چنگاری جیہڑی ہے اوہ راکھ بنا سکدی ہے ایہنوں۔ مستقبل دیاں نسلاں اس دور نوں اک سیاہ باب دے طور دے اتے یاد رکھن گیاں۔ لیکن اسیں تاں ایہی امید کردے ہاں کہ افغانستان جیہڑا اوہ پھلے پھولے، ترقی کرے، بس جیہڑے ایہہ دہشت گرد جیہڑے گروہ نیں نا، ایہناں دی پشت پناہی بند کرے۔ بہرحال، پروگرام دا جیہڑا وقت ہے اوہ ختم ہو گیا۔ ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔